ਦਮਾਰੇ ਆਪਾਸ ਬਿਆ ਬਸ ਲਗਦਾਈ ਤਾਂ ਜਲਦੀ ਆ ਹਣ ਦਮਾਰੇ ਆਪਾਸ ਬਿਆ ਬਸ ਲਗਦਾਈ ਤਾਂ ਜਲਦੀ ਆ ਹਣ ਦਮਾਰੇ ਆਪਾਸ ਬਿਆ ਬਸ ਲਗਦਾਈ ਤਾਂ ਜਲਦੀ ਆ ਹਣ ਦਮਾਰੇ ਆਪਾਸ ਬਿਆ ਬਸ ਲਗਦਾਈ ਤਾਂ ਜਲਦੀ ਆ دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ مظلوم حسین دی رل گئی اثر دے ویلے نیری جل پئی دی مظلوم حسین دی رل گئی مسلا بن گیا غیرت دا بس لگ دئی تا جلدی آ مسلا بن گیا غیرت دا بس لگ دئی تا جلدی آ جے آئی بھین دا دل گھبرا بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ گیا ہے بہن دا دل گھبرا بس لگ دئی تا جلدی آ گیا ہے بہن دا دل گھبرا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ دمان عباس برا بس لگ دئی تا جلدی آ بہن برا میرے بچ رو دے گا
گل لگے کے بین برا گل لگے کے بین برا گل لگ کے بین برا ہمیں وچ روندے نے گل لگ کے بین برا ہمیں وچ روندے نے او گل لگ کے بین برا روتے او گل لگ کے بین برا روتے او گل لگ کے بین برا ہمیں روتے گل لگ کے بین برا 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 وچ روندے گل لگ کے بین برا او شبیر وصیت کیتی او میرے باج بطول جائے شبیر وصیت کیتی او میرے باج بطول جائے میں وچ روندے
گل لگ کے بین برا ہمیں وچ رو دے نے او گل لگ کے بین برا شبیر وصیت کیتی او میرے باج بطول دی جائے شبیر وصیت کیتی او میرے باج بطول دی جائے نانے دا دین بچے نانے دا دین بچے جدو سجدہ جانو کرنا
جل سجدا تانو کرنا تو نکلی ہے میں تو نکلی ہے گل لگ کے بین برا ہمیں وچ لوندے نے او گل لگ کے بین برا گل لگ کے بین برا ہمیں وچ لوندے نے او گل لگ کے بین برا کیاد مصلے تے میں او جد سجدا اتانو کرنا کیاد مصلے تے میں او جد سجدا اتانو کرنا تیری جنگ سفرا وچ مکنی تشمار
Yeah.
Thank you.
پچھلی نشست میں شہنشاہ ذکر مصائب تنویر عباس منڈی بھاول دین شہزادہ علی اکبر علیہ السلام کی شہادت بیان کریں گے اور اذان اکبر علیہ السلام ہوگی اور نماز فجر ادا ہوگی. تمام احباب کی اپیل ہے تیسری نشست زیادہ تو زیادہ شرکت فرما کے ثواب درین حاصل کریں. صلوات باواز بلند تر. اب پڑھیں گے شہنشاہ ذکر مصائب بحر المصائب سید الزاکرین بحر المصائب زیر مباشا صاحب ٹیپے بوٹے شاہ اور وہ شہزادہ علیہ السلام کا جھولا برآمد کرائیں گے. صلوات باواز بلند تر. باواز بلند سلوات مجلس پاک دی قبولیت واسطے سلوات بیمار مومنین مومنات دی صحت واسطے سلوات سرکار حجت خدا دی سلامتی واسطے سلوات کوشش کرو سارے سلوات اللہم کل ولیک الحبت بدل حسن سلوات فی حاضر سار من سات لہلے ولی یا رب محمد مال محمد صلی علی محمد مال محمد واجل فرجا آل محمد. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سونی صلوات شفیع المذنبین و خاتم النبیین بن قاسم محمد وما ارسلناک الا رحمت للعالمین نبی دیدا والصلاة والسلام على وصيه ووزيره ووارث علمه علم الأولين والآخرين علي ولي ذات سلوى والصلاة والسلام على حسين بس دے رہو
شهيد لچھان بیارز کربلا او لوگو کفن کوئی نہیں ملے الذي قال وقت ودائه من الخيام يا زينب ويما كل سوم ويا سكينة ولكنا مني سلام هنا الله دهوى تعرف کرائے مظلوم ویران دیا پوشاکا عرشا تو تے بینا دے زیور شام چو اللہ زی جسم ہو اریان جند تن دے کپڑے لٹے گئے الذي غسله دمه جند جسم دا خون اس دا غسل بڑے أسيرون في الكوفة والشام دوال لهم وجدية بني رلغي اتنا کچھ میں عرض کرنا حاج اتنا کر گیا شبی پاک آونی جھولے پاک دی زیارت آونی پینگا آونا ہے سکینہ دے پاک وید سوچ رہا کتھو شروع کراں ایک وار نہیں دو وار نہیں آدھو والا لیاؤں ترے واری کٹھ پہ اجازت ہوئے سارے بزرگان دی تے شروع کراؤں توڑے تو تا ٹک پو کول میٹے ہوئی بخت سلامت مادا آدھیے تیرا سن نہیں قابل سفران خاموش تبا شہزاد تھوڑا روئے ہو مدینہ ویران دا انتظار پہ کر دی جس طرح میں وین شروع کی تھی تو ہم یادو سی بزرگانو جڑا ٹرے آئے ستان سالہ دی بیمار دی حسین دی
چند دنہ دے بھرال یسگر نو چاہ کے محمد دی پاک قبر تیا کے رکھ کے آ دیئے توڑے تو تا ٹک پو کول میں دے ہوئی بخت سلامت مادا تیرا سن نہیں کابے سفرا دے خاموش تبا شہزادہ میری سینا دیئے تے کو عرش تو آیا دن تھوڑے گزرے ہوئے ہوئے او گل نازک آلِ عبادہ آدھیے تو کول ہو سے میں پلے سا بھی آپ تیرے کپڑے بھی آپ سی سا میں تیرے سارے لاڈ لڑے سا تو کول ہو سے تا بچ ویسے میرا جگتے مار بیرا سارے ٹروے سو میں بھراوا موئی مشہور ہو اولاد دا کوئی دکھ نہ ویکھو کوئی بے اولاد ہوئے شیعہ ہوئے سنی ہوئے آوے آج آس اس پھیڑے وچوں منگے کیوں نہ ملے میں نہیں مندا نہ ملے جتھوں نبیاں نو خیرات ملدی ہوئے او پاک ویڑا ہے میں نے میری تیری کیا حیثیت ہے منگیا کرو اس باب الحوائے دا واسطہ دے کے جنہ کولے اولاد کوئی نہیں اج منگ لو کوئی پریشانی وچ ہو تے منگ لو آپ اجڑ کے وسا گئے سارے جہان نو حسین شیعہ سنیوں کوئی بڑی وفادار آئی علی اصغر دی ماں چاند دنہ دا پتر جھولی وچ پا کے سن دیو جی چاند دینا چاند دینا دا پتر جھولی وچ پا کے اللہ جانے نو علی بادشاہ دی سفر تے ٹور کی وے پہی میری حیثیت کچھ نہیں مرنا میں اس لفظ دی وضاحت کر رہا کوئی پردہ دار ماں ہوئے مسلح تے بہ کے سوچے اینا دے ہڑے ویچ گریب آدھیا نوہ بھی گھرو بائی دیا پورے ست کیوں شبیر آکھیا امیر پیو دی دھیئے میں نو پتہ تکلیف سفر دی برداشت نہیں بھی کر سکتی تے وطن تے رہ پاؤ پیر پکڑ کیا دیئے تانے نہ مار میں کوئی زینب تو چکی میں ست کیوں سار چاندے آؤ میرے نال مل دے آؤ اے سونی مجلے سے اے جڑی ہونے سپاک ویڑے چھ برکت نہ لون دیئے عقیدت نہ لون دیئے ایک ہنجو نہیں آن دا جوانا دا ٹینکا تھلے کود جانے کوئی ایڈے رنگ دا کٹھائے گریب ایک واری نام میں حسین جوان ٹکرا مار مار کرو چاند دینا دا پتر جھولے چھ پاک اللہ جانے نو علی دی سفر تے کیویں ٹر پئی جڑویلے اچھے ٹبے تے کربلا مظلوم کھلو کے فرمایا لوگو میں غریب کتاب اچھ مل دے بہادر تے جنگ جو خاندان دی عورت آئی امراول کیس حل بھی دی دیئے پیکے گھر والا صندوق کھولے استے سامنے ویکھے تے تیر کمان نظر آئے اپنے آپ نوا دیئے آج پتہ لگائے بابے داج کیوں دیتا
تیر کمان چاہ کے دروازے تے آئیے اونو تڑپی اٹھارہ پھراواں دی بھین خیمہ ام رباب دے بوئے تے آ کے آ دیے بھر جائی تیر نہ چلا تیر نہ چلا تیر نہ چلا آدو والا لے آؤ جگہ تیسری دفعہ فرمایا ہے تیر نہ چلا رباب دے ہاتھ چو تیر کمان مٹی تے جھڑے آئے ایک پاسے مو کر کے آ دیے میں نو تا بار بار آکھ لیے تیر نہ چلا ایک واری پھرا نو آکھ غریب ہی نہ سدا بس دے رہو جی نوکری مل گئی حیرات مل گئی شرما کے نہیں رو نیت دس لینی ہے اللہ جانے کل کون ہوئے کون نہ ہوئے پھر اللہ جانے محرم دیا راتا کس نو نصیب ہوئے اور دیکھ زمانے دا سردار پیاک دے میں غریب پیر پکڑ کے علی بادشاہ دی دھی دیا دیے آج پیکا فان دکھلا ہوندے تے مجبور نہ کر دکھیا کو او صاف پانچ سو تیر اندازہ دی گیا ویڑ غریب بھرا کو میری سینا دیا لگائے پنجواں تیر پیشانی وچ اوئے اوئے او میرے سامنے سائے بے حیا کو تے بے ساختہ دیکھ کے بکیے دو کیتا یاد حسین ماں اما میرے پتر مارے گئے میں کلا رہ گیا سونی مکان ہے یہ تا مکان یہ تا پرسان جنت چما حسین دی رومال لے کے آندی ہے اجے چنگی طرح ہنجو تیرا باہر نہیں آندا تے جلدی نال ہنجو محفوظ کر لیندی ہے تے پھر جا کے پتر دیا زخمہ تے رکھ دی ہے تھوڑا جہا مظلوم نو تھوڑے رومن نال زخمہ دا آرام آ جائے تے دو زخم کدی بھی وال نہیں ہوئے ایک چھوٹی تی سکینہ دیا تماچیا دا زخم تے ایک جوان اکبر دی پرچی دا زخم بس دعا واسطے آنا حکم ہوندا تے مالک آباد فرماوے انہاں دے گھر نو چودھری اشتیاق صاحب دی والدہ صاحب نو اسفان دی والدہ صاحب نو مالک صحت دے وے تہاڈی وی کوئی دعا ہوئے تے غریب اپنی دعا بوئے تے بہ کے منا ہی لیندے نے انہاں دی منی جانی ہے جنہاں انہاں نو سردار سمجھنا جنہاں رواج سمجھ کے آونا ہے ہیں تا بڑے کریم مالک تھوڑی نسل تے کرم فرماوے یہ ذکر پاک تھوڑے سارے دی نسل و نصیب ہوئے اجازت نوکری شروع کرا سوچ رہے ہیں کتنے شروع کرا منٹا دی مجلے سے مت کسے ماں یا بہن نو یاد نہ رہ گیا ہوئے آج دسویں دی رات ہے اے محرم دی ڈیوٹی اچ نہیں نا یاد رہندا کئی کام یاد نہیں رہ جاتے ہیں ماما بھیڑا زیور لہا چھوڑے اکبر دی شادی کوئی نہیں ہوئی قاسم دے سیرے لٹے وسدے رہو جی وسدے رہو جی وسدے رہو مالک تھوڑی نسل تے کر شبیر فرمایا میں غریب ہوں تڑپ گئی علی اصغر دی پاک ماں اور دیکھ زمانے دا سردار پہ آکھ دی میں غریب ہوں محمد دے دوست دا سوار پہ آکھ دی میں غریب ہوں جبریل دے پرہ دا سوار پہ آکھ دی میں غریب ہوں غریب کوئی نہ ہا نانے دی امت بنایا
جڑے ویلے استغاثہ غربت بلند ہویا نا تے اصغر دی ماں تڑپ گئی آدھی مر گئی او ماں اے لفظ نہ سنا ہا میرے سامنے پہ آکھدا میں غریب آدوال تے چودھری صاحبان سادات تے منن والے اس نوں اوکھا لفظ ہور ہے کوئی نہیں نو لکھ بے غیرت بدماش تے کمینی فوج دے درمیان کھلو کے زہرا دا پتر پہ آکھدا ہا ہے کوئی میریاں بھیڑاں دیاں چادراں بچاؤنا شرما کے نہ رو نیت دس لوی زندگی دا کوئی پتہ نہیں اس نے اوکھا لفظ ساری ذاکری چ کوئی نہیں بدماش اکٹھے ہو گئے دسویں محرم دی ڈیگر تک جو کچھ ہویا ہے یہ بڑا بڑا ظلم ہویا ہے تے سیانے پرانے بزرگ لوگ فرمیندے ہوندے آئے دسویں دی ڈیگر دے بعد جو کچھ ہویا کربلا یہ بے غیرتی ہوئی رسول دے خاندان نال کلمہ پڑھن والے نے بے غیرتی کیتی ہے کیوں میرے مرشد پاک قبلہ کعبہ سردار علی جان اور فرمیندے ہوندے زیگم عباس اے دسویں دی ڈیگر تو بعد جو کچھ کربلا وچ ہویا ہے یہ کوئی ساری گلاں سپیکر تے کھلو کے کرن والی ہے مرد بچے کوئی نہ تے بدماش ویڑے آئے کیا ہے میں صدقی ہو معافی دے ویا مطلب میری گلاں پہ سمجھ دے ہو یا عام کوئی گل پہ سمجھ دے ہو میں نہایت محتاط ذاکر پاکاں دے کرم نال پوری ذمہ داری نال میں عرض کردا رہنا دوسرا استغاثہ بلند ہویا اے کوئی میری بھیڑاں دی چادراں بچاون والا بھاویں 6 مہینیاں دا ہو گیا ہاں نہ کربلا علی اصغر پاک اے تا غیرت چلی تڑپ کے پینگے وچ باہر آیا دروازے تے فضا لڑ چادر دا ہلا کے ادا فرمایا زہرا دا لال تریجی وار غریب نہ سڈاویں تیری غربت دی آواز نہ ماں سن سکدی ہے نہ تیرا پینگیا نہ پتر پیا برداشت کریندا ہے میرے ال ویکھ رہے ہو میں دعا پیا منگنا دشرے دی رات ہے نصیب والے نوں ذکر پیا نصیب ہوندا ہے تاں بد نصیب نوں ذکر نصیب ہونا ہی نہیں او نہ ستے ہی رہنا ہے تے رات گزر جانی ہے تے صبح لا اعلان ہو جانا لوکو رسول دا پتر مارا گیا میں ویکھایا میں اکثر دعا کر رہا ہوں ہر روز مجلس ہی دعا کر رہا ہوں کوشش کرو اپنی زندگی چ اپنی اولاد نو نال لے کے کربلا جاؤ مالک ہر بندے نو زیارت کراوے کربلا دی ضرور کربلا جاؤ جنہاں کول پیسے نہیں قرضے چک کے کربلا جاؤ امام حسین دے پاک روزے دی زیارت نال بندہ انسان بن جاتا یہ ساری قربانی رسول دے پتر نے انسانیت واسطے دیتی وہ تو انسان بن کے بندے واپس آتے یہ میں اس واسطے گل کیتی ہے میں ویکھ آیا ہوں منظر تھوڑا جا ولا مار کے نا میں سامنے ہوں نہیں میدان چو تھوڑا جا ولا مار کے زہرا دا پتر خیامے والے بیت دے عقب والے پیچھے آ کھلوتے نے پچھلے پاسے تے فضا نو اشارہ کر کے آدھے نے مینوں اوکھے والے بھیڑاں دے سامنے کیوں بلائے پہلے مینوں غور نال ویکھ میرے جسم تے کوئی ایسی جگہ خالی نظر آندی ہے جتھے تیر تلوار تے نیزے تے برچی دا زخم نہ ہو اس حالت وچ بھیڑاں بھرا نو ویکھ سکدیاں نے تھک گئے ہو کوئی بھیڑ نہیں ویکھ سکدی بھیڑ بھرا دے منہ تے پسینہ بھی برداشت نہیں کر سکتی تے خون ویکھ سکتی
فرمایا متا میری کو بھین مر جاوے زخمی حالت اچھ میں نو خیمے کیوں بلائے توجہ ہے نا جناب والا سار چاونا میرے نال رہنا چند لمحے دی مجلس ہے میں نو کیوں بلائے متا میری کو بھین مر نہ جاوے سونی داڑی تے ہتھ رکھ کے فضا دی آواز ہے یہ کی سمجھ نہ اگے کوئی جیندیاں نے اے تے اس ویلے دی مر گئی نے جڑے ویلے دا غازی ٹر گیا عباس دے بعد زہرا دیاں دھیاں جیندیاں مک گئیاں بہادر دے بعد رسول دیاں دھیاں دے مان ٹٹ گئے مان مک گئے اے اس ویلے دی مر گئی نے جڑے ویلے دا غازی ٹر گیا ہے اما فضا میری غرض ہے میں نے بلایا کیوں بی بی ادی آپ دیکھ لے پاک شبیر تے جناب فضا صاحب اسے پینگے کو لے آئے نے ہن میرے پاس دیکھنا بھاوے بزرگ بیٹھے ہو بھاوے بچے بیٹھے ہو تے بھاوے نوجوان بیٹھے ہو زہرا دا لال پتر تے پینگے تے آیا تے میں سیدہ میں جھولی بنا کے دعا پیا منگنا کائنات وچ غریب تو غریب پیو بھی اپنے پتر نو انج نہ ویکھے جیویں کربلا حسین علی اصغر نو ویکھیا اگر کوئی بندہ میرے تے سوال کرے سی کہ عباس کج ویکھیا ہے تے میں اس نو اشارے نال دس سکنا پیو ویکھیا نکے نکے ہاتھ بند ہیں تے دوویں لب کھلے ہوئے میرے نال ہو جی سمجھ آتی ہے جی اس نال سوڑی میں کیویں عرض کر اس نال سادی زبان میں کیویں استعمال کر شبیر جلدی نال چایا ماں کو لایا رباب اجازت ہے تیرے پتر واسطے پانی منگنا جنہاں لفظ پہلی یاد ہے بڑی وفادار آئی علی اصغر دی ماں اے مینوں تے پتہ نہیں نا اے میری ساری زندگی دی کمائی ہے اے لفظ پاک رباب دے متعلق کوئی بڑی وفادار